رحمان الرحیم ټول صحابیانو ډیره شکریہ لکه څنګه تاسو تپاتره چې الیکشن کمیشن آف پاکستان یو منتخب نمائندے انجینئر حمید حسین این حسین تسکرم حوالے سے یو ریٹ پیٹیشن اسلام آباد سپریم کورٹ کی جمع کرے دے چنگے لگے مرغلوا خبر ہوگا صدی حالاتوں کی سکورما ڈیر بدامنے سرا ڈیر بعد صورت حال سا مخمخ دے او جنا قوتنا نہ اوڑی سگا کورمے کی آمن بھی خوشحالی بھی اور ترقی بھی داغ و قوتوں پہ ایمو باندھے دے چاہوئے کورمے کی بدامنی اوڑی انتشور غوڑی او دی حالاتوں کی کتو سترگی وڑا ہوئی چھ ضلع کورم کی یو واحد دا ضلع ایم این اے دے چاگا ٹول سب ڈویژنوں نا بلا تفریق آگا منتخب شوے دے کاگا دا سورت سا دے اپر کورم ایم این اے دے اندورا دا لوور کورم اور دا سینٹرل کورم ایم این اے دے کم وقت سو نہ یو دے اتحاد بین المسلمین یو علامات ہے یا کردار کا وقت سوئی قومی اسمبلی نہ وقت سوئی ضلع کورم پوری اٹولا اگر کردار دا امن حوالے سا دا خوشحالے حوالے سا دا ترقی حوالے سا دے اور یو یونٹی سگ باندھی مو علاقائی مسائلہ پاندی منتخب عوامی نمائندے با پذارے حلقی دائشی کوشش آدھا شروع دے سگا دخ پل تگو دو کئی سدی کور میں چورا مسائل دی اگا دیزارے سرا حل شی خودنا تسی قوتونا دی اگا نہ غوڑی سگا کور میں کی خوشحالی بھی اور ترقی بھی اور یو نمک کے علاقہ مرغلو خبر وکا س منتخب عوامی نمائندے پارلیمنٹ ہاؤس نہ گرفتار کی گی روت روت اگوئی نے ایف آئی آر کٹ کی گی اگوئے گریوان نہ نیولائشی دسی قانون دسی آئین دو چخلتا قانون چخلتا مک دے چخلتا آئین دے چگا منتخب عوامی نمائندے روت روت گرفتارے کی گی یو مختلف وزارے سرا ہائی کورٹ زرے سرا یو سپریم کورٹ سرے سرا اگوئے عوام مینڈیٹ باندھے ڈاکا چولے شی ندی پخلو مو دا پریس کانفرنس دے ان شاء اللہ کچ دسی خدا نہ خستہ کا سی فیصلہ روغلا چاغا ب دے عوام و ترجمانی نہ کی گی نہ کبھی نبیا بما ٹول چورا دالتا کورم عوام دے آغا ب انجینئر حمید حسین سرا شانہ بشانہ بھی لوڑو او عوامی احتجاج بکو او نور مکترا مرگل دی پی ٹی آئی دو سرا سرا او ٹول ملک کی بہ احتجاج نہ بھی او چورا پاکستان بالخصوص مخبل حلقے کی با دے احتجاجی کو مسلسلہ دا ب جاری ستو